میاں صاحب بولے آپ فرمند نے اچے نہ اچا رکھایا اچا نہ بننا یار اوے زبر نہ بن زیر بن کے رہ تلے رہ زبر نہ بن زبر بن سے تب پیش آسیا پیش اچے نہ اچا رکھایا تے جا اگ وچ سڑیا نیواں ہو کے رو محمد نیواں ہو کے رو محمد تے تاں بچ سے تو اڑے اپنے آپ مٹا دے ختم کر دے نیواں کر دے قربان جاواں اور بے کھڑی تو اللہ اکبر سبحان اللہ یہ گلاں دل تے اوتے رکھیو نا راجہ صاحب بھی اپنے کیمرے وچ کیچ پہ کر دے نے حضرت یار بے کھڑی رومی کشمیر بولے آپ فرمند نے پچھلی عمر دے وقت گنے پا اوے جاگ پیاں سب پیڑاں اثر ہن نہ کرن محمد اوے سونپ جوین ہریڑاں کھڑکڑ ہڈیاں تے کمڑی گوڈے اوے جھک گیا لک تیرا پر اجے بھی بدیوں باز نہیں آیا وائے مرد دلیرا ایک جملے میں تک جی سمندر آخنے نے بند کی تار پہ کھڑی ہے کوئی سمجھے غور کرے فکر کرے انہاں چیزاں تے جی جی قربان جاواں آپ فرماندے نے چادر پھٹے تے لگے تروپا اوے اندر پھٹے کی سیڑاں جنہاں نے اندر پھٹے وین کسے وجہ تو سجنا سٹ ماری گواڈیاں ماری مسلمان براؤ ماری ہاں پترا ماری جنا سٹ زنانی ماری دیو ماری نے کئیاں سٹاں لگنیاں اندر نیاں جیڑا زخم نظر نہیں آنا لیکن دل پھٹ وینین چادر پھٹے تے لگے تروپا آئے اندر پھٹے کی سیڑاں جگ رسے تے ہووے گزارا پر سجنا باج کی جینا آئے ہائے سجنا باج آئے ہائے آر وے کھڑی بولے آپ فرمند نے اچھی جائی نیوں لگایا اچھی جائی نیوں لگایا اوے بڑی مصیبت باری ان سجنا باجی محمد بخشا اوے کون کرے غم خاری اٹھ دلا چل ڈھونڈن چلیے تے گھر بیٹھیا سجن نہیں ملتے اوے بن تکلیفوں او نہیں ملتے جڑے ہوندے محرم دلاں دے بن تکلیفوں آئے سجنا دے گل ہو رہی ہے اور قربان جاواں رومی کشمیر کہنے چنگی مندی سجنا کولو ہوئے سجن نا ہاں ہاں رکھوالا ہوئے یار ہوئے گھر مار نہ ہوئے گھر مار بہنے لیکن یار گھٹ لفظن آپ فرماندے چنگی مندی سجنا کولو اوے سہواری ہو جاندی پر یار یاراں دا گلا نہیں کر دے ہوندی اصل پریت جنہاں دی یار یاراں دا یار یاراں دا گلا نہیں کر دے ہوندی اصل پریت جنہاں یار
اگر یار کملی والے بنایا بھی آئے اللہ نال پیار کرنے کہ میرا مالک اللہ خالق اللہ یاری اللہ نال یا اللہ دوست رکھنا الا ان اولیاء اللہ جڑے اللہ نے دوست نے یار نے اللہ کہندے انہاں نوں دنیا تے بھی کوئی ڈر نہیں قیامت والے دن بھی غمگین نہیں ہون گے تک نہ کملی والا سب تو بڑا دوست اللہ دا یار اللہ دا محبوب کملی والا وے کائنات وچ دی مخلوق وچ میرے نبی تے کتنے مصائب تکلیف آئیاں لیکن ہر حال وچ میرے نبی نے اللہ دا شکر ادا کیتا یار یاراں دا گلا نہیں کر دے یاری لائیا مالک بنے پھر گلا کرنا قائد اپنے نبی یا مننا پھر گلا کرنا یار افسوس نہیں مینتی بھی تینتی بھی یار یاراں دا گلا نہیں کر دے ہوندی اصل پریت یہ اصل پریت اصل پریت جناں دی گل اصل تے آ گئی ہے تے میاں صاحب کہندے اصلاں نال جے نیکی کریے اصلاں نال جے نیکی کریے اے نسلاں تک نہیں بھلدے بے اصلاں نال جے نیکی کریے اگوں الٹیاں چالاں چل دے اصلیں تو یاد رکھو براوے اوہ تک نہ انہاں کولو پوچھنا جنہ اسلام بلال کولو پوچھنا آئے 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 بلال کولو پوچھنا جناب کتنا اسلام کوکھا قبول کیتا ہے کتنا مل پائے چمڑی ادھڑ گئی گوڈیاں گوشت خون نکل گیا اسلام نو پائے پوچھنا نبی دے نواسے حسین کولو اسلام کس طرح بچایا ہے میاں صاحب کہنے اصلاں نال جنے کی کریے نسلاں تک نہیں بھلدے اے بے اصلاں نال جنے کی کریے اگوں الٹیاں چالاں چل دے پڑھیے لا حق لا اصل دی بات کر رہا ہوں نقل دی بات کر رہا ہوں جج تُویں اپنے زمین کو بھی کدے کوئی گل پوچھ لیتا کرنا آئے آئے اصلاں نال میاں صاحب عربے کھڑی فرماند نے آپ کی فرماند نے آپ کہنے اللہ اکبر سبحان اللہ آپ فرماند نے خاصاں دی گل آواں اگے او یار اے گلاں بہت ڈونگیاں لوت اے کوئی جڑا بھی اجا ہوے نا جڑا سنے تے بات انہاں نے مول پایا ہے ٹھیک ہے ہاں ہن جڑا جڑا ماں تو 10 منڈی چ ہزارہ کسے نے مال کھلاتا ہو نا جی ہیں 4 10 لاکھ نبی جنہ سال محنت کیتیاں دان کھلوتے ہونے ہن جڑے تسی تے میں اجتماعی قربانی کر رہے سی گھروں میں کہ گئے بازار نہیں 17 والا ہن اوتے تو جناب 4 لاکھ والے نبی تو تمول 70 ہی پاونا نہ تو کی پتہ ہوے بھائی اس مالے نہ کتنی محنت ہوئی ہوئی ہے کیونکہ تینا ٹارگٹ ہی 70 ہے ہاں ناراض نہ ہوئے بھائی شمس الدین غلام علی بھائی جڑے تسی بھی اجتماعی کریں متا جی او بھائی میں گل پہ کرنا بھئی یہ گل قدر والے کسے جساں پتہ ہوئے مال کی قیمت پتہ ہوئے شناس ہوئے شناس ہن تو ما سونے نہیں کی پرکھے جی ائی کوئی وہ اے بار جڑا آرٹیفیشل نجیب اور رکھے ہوئے نو ایک ہمیں کول ساری دکاناں بڑیاں اے نہ تے سارا سوتواں تے ماں تے بھی سونا ہی لگنا تے جڑا سنہرا رکھے وا او بھی سونا لیکن ایسا ہن تو تے میں تے نہ پرکھا کہ نہیں کوئی جوری پرکھا کہ نہ بھئی اصل سونا کیڑا تے نقل کیڑا جی جی تو میں بھی چمکنا تکیا تو ساں بھی ایسے واہ جی واہ بادشاہ ہوتے میں اپنے محلے دکانوں تک اتنا چمکنا پہ اس نے اتنا مول ہے تو 100 روپے نہیں بادشاہ مندری دینے واہ بھائی واہ تو بادشاہ 20,000 نہیں لائی گئی او بھائیا نہیں آئے خاصاں دی گل آواں اگے او نہیں مناسب کرنی پکا محمد جا کتیاں اگے دھرنی
تے میاں صاحب کیا کہ خاص جڑی گل نہیں وہ عام بندے کی تو کرے سی نا تو اس نہ مولو ہی جی پیسی جن کتا کھیر کھا کے پیسی او کتےاں کی پتہ کھیرا نہ یار واہ بھائی ماں کھوا نہ مولویاں پتہ لگے میں تو دسے سا بھائی کتنی ٹیسٹی ہاں چلو حلوہ کھوا چھوڑو ساں سی حلوے تو بدنام ہاں جی اسی بدنام ہیں حلوے تو اجے کہ جندی غذا ہے بڑی شریف غذا ہے تکلیف بھی نہیں دینی بات بھی بدنام ہے چلو کوئی گل اے ہن مولوی دی تیاری کرنے پے ہن تک وت حلوہ یا جلوہ کچھ نہ کچھ ہو سی عمرانے دے جلوہ پاؤنا یا مولوی حلوہ کھوانے پتہ نہیں ہن کھوانے کیڑا یہ دنیا چلنا رہا اچھا تو او میں گل پہ کرنا کہ میاں صاحب کیا میاں صاحب آکھیا کہ خاص نہیں گل عام اگے نہ کر اس تیری گل نہیں کہ قدر پاونی ہے اس نے اتنا عقل ہی نہیں دماغ نہیں اتنی ڈونگی گل پہ کرنا اور تک نا بندہ میں تھوڑے مزاج نے تھوڑی فہم فراست نے مطابق گل پہ کرنا پنجابی جام ٹوٹ کے پہ بیان کرنا جڑی تسی سمجھ جاؤ ہن میں تے انگلش شروع کر دے میں پہلی گل تے ماں نہیں کوئی چلو میں دو چار کے لفظ یاد بھی کر کے نا میں جڑنا چھڑنا سی وت بار بار کیا ہمارے مولوی صاحب نے آج انگلش میں تقریر کی اور پتہ تساں بھی کوئی نہ بس آکھے کی ہے روب تو پہ گیا نا بھئی انگلش میں بات جو انہوں نے انگلش میں تقریر کیا نہ کرنے والے پتہ بھئی میں کیا کہا تو نہ سننے والے گل تو بن گئی بلے بلے ہو گئی انگلش میں انہوں نے بات کی اینج بات ہوگا تو چبلا مرے نے او بھئی انگلش میں کدی کر چھوڑی نہ اس نے ماں کوئی فائدہ نہ تا کیونکہ سننے والے کو انگریزی جاننے ہیں انہیں بھی اپنا ٹائم ضائع کیتا کرنے والے بھی کیتا ٹھیک ہے گل دا تام ہے نا کہ گل جڑی بندہ کرے اگلا سامعین اس گلاں سنے سمجھے اسا پتہ لگے بے گل کی ہو رہی ہے میاں صاحب آکھیا کہ کوئی خاص گل ہی نہ تو او کسے خاص ہی بندے اگے کری عام اگے کر سے تے تیری گل چگلی ویسی اسی ویلیو کوئی نہیں ہے ہندی آ جویں کھیر پکا کے کتے کے دار چھوڑ مثال دیتی نے اسی طرح غور کرو خاصاں دی گل عام اگے نہیں مناسب کرنی میٹھی کھیر پکا محمد اوے کتیاں اگے درنی یہ تو میاں صاحب آکھا نا ہن میرے گولڑے دے تاجدار کی آج آپ نے عرس مبارک بھی آخری دعا ہے میرے حضور قبلہ نصیر ملت علیہ رحمت نہیں کل میں حاضری دیتی آج جمعے نہیں وجد ماں پتہ ہے نہ جا سکنا کل حاضری دیتی اچھا سنو آپ کی فرماندنے آپ فرماندنے بے قدراں کچھ قدر نہ جاتی ساریاں گلیں درویش لوگاں بے قدراں کچھ قدر نہ جاتی کیتی خوب تسلی دنیا دار پجاری زردے جویں کتیاں دے گل ٹلی اتحاب نے گل کی دی نہ کتنے گلے ٹلی باز پڑھا کی ہے کتیاں دے گل ٹلی بک بک اتھرو روشن اکھیاں ویکھ حویلی کلی کوچ نصیر اساں جد کیتا تے پہ جاسی تھر تھلی پڑھیے لا لا حق لا الہ للہ یا سرور لا کے یا اعلی شان رسول اللہ میرے اللہ جی دے ذکرہ میں بسم جان جی سا میں پڑھ سا اللہ پڑھیے لا اسی دی بارگاہ وچ میاں صاحب عارفے کھڑی عرض کر دینے وڈیاں مہراں والے آسائیاں رب غریب
غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا در وازا مولا جی اسی لکھ گناہی ڈوبے پر تو ستار قدیمی تو مالک اسی بندے تیرے تیری صفت رحیمی مولا جے میں ویکھاں اپنے عملاں والے تے کچھ نہیں میرے پلے پر جے تکیے تیری رحمت والے تے بلے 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 عدل کریں تا تھر تھر کمن تکو ایک ایک جملے جنونی کشمیر عارف کھڑی بھی کتنیاں یارہ معرفت نہیں اللہ نے حکمت نہیں ہمارے قاری صاحب بھی کھڑی شریف کے ہیں بابرہ نے گواڈی یہ جو یہاں ہمارے بچوں کو قرآن پڑھاتے ہیں نماز پڑھاتے ہیں عدل کریں تا تھر تھر کمن اچیاں شانہ والے اے مولا فضل کریں تا بخشے جامن میں ورگے منہ کالے اکو تیری اوٹ خدایا مینوں ہور نہیں کوئی سجدا تے جس دیوے نو تو آپے بالے او نہیں کسے تو بجدا صدا بہار رہے اس باغے اسی دائی دعا کر سکنے ہیں سیولیان ہومن یا فوجی ہومن جمہوریت ہوئے یا ڈکٹیٹر ہوئے کوئی پرواہ نہیں صدا بہار رہے اس باغے کدی خزانہ آوے ہومن فیض ہزاراں تائیں ہر بھکھاں پھل کھاوے فجر ویلے دیے کالی کوئلے نہ بول غماں دی بولی نہ بس تیرے نہ بس میرے لکھیا پہ گیا جولی کچا رنگ للاریاں والا اوے چڑھدا لیندا رہندا یہ سارے کچے رنگ نے اے مولویاں دے اے سیاستداناں دے اے خاکی وردی آلے پیلی آلے کالی آلے چٹی آلے رتی آلے سارے رنگ بیکار نے کچا رنگ للاریاں والا اوے چڑھدا لیندا رہندا پر عشق تیرے دا رنگ محمد عشق تیرے دا رنگ محمد او چڑیا کدی نہ لیندا میں اپنے کولوں نہیں پیا کہندا زندہ مثال ہے زندہ زندہ جنہ تے رنگ رسول اللہ دا چڑھے تاریخ پڑھ کے تاکہ 14 صدیوں کو وہ کٹ تو گئے لیکن جھکے نہیں وہ کٹ گئے لیکن جھکے ایتے جنہ تے للاریاں نے چڑھیا وا تک لے آج اتھے تے کل اتھے تے کل اتھے ہاں کدے نون وچ کدے پیپل پارٹی وچ کدے عمران وچ کدے مولویاں وچ کدے ادھر سارے ایک دنیا نہیں پھرنے رانے چکیاں یہ کل ساڑھے نال یا چور تینے نال کل ان چور تینے نال کل تینے نال کل تینے نال یہ للاریوں کا رنگ ہے للاریاں نہ دنیا دارا نہ رنگ چڑھا مطلبی مفاد پرست خود غرض لالچی ہوس کے مارے ہوئے آج میرے ساتھ کل تیرے ساتھ کل ادھر لیکن عشق تیرے دا رنگ محمد تاکہ جنہ جنہ تے چڑھے عشق تیرے دا رنگ محمد او چڑھیا کدی نہ لیندا صدا
وچ بہار رکھی صدا بہار رہے اس باغے کدی خزاں نہ آوے ہومن فیض ہزاراں تائیں ہر بھکھا پھل کھاوے لے او سجنا حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی وہ جس دن پھر ملیں گے